بسم اللہ الرحمن الرحیم. سورہ ھمزہ مقدمے جی کامیابی واسطے، دشمن دی زبان بندی واسطے، اکھاں دی ہر مرض واسطے سورہ ھمزہ نوں پانی تے دم کر کے 40 دن تک پیندے رہنا چاہیے، اور اپنے سینے دے اتے، دل دے مقام دے اتے دم بھی کرنا چاہیے. انشاءاللہ اللہ سونا نیک مقاصد پورے فرماؤ گے. اللہ اکبر کبیرہ.